رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچھی ذات علی دیے، ساری کائنات علی دیے، اچھی ذات علی دیے، ساری کائنات علی دیے۔ علی جتنی کسے دیوی، علی جتنی کسے دیوی، جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچھی ذات علی دیے، او سچی ذات علی دیے، اچھی ذات علی دیے، سچی ذات علی دیے۔ علی ورگا کسے دیوی، علی ورگا کسے دیوی، جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ ایدہ ہاتھ یاد اللہ اے، ایدہ ہاتھ یاد اللہ اے، چہرہ وجہ اللہ اے، چہرہ وجہ اللہ اے۔ ایدی صورت جئی کوئی، ایدی صورت جئی کوئی، تصویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ کعبے وچ آمد ہے، کعبے وچ آمد ہے، مسجد وچ شہادت ہے، مسجد وچ جاون ہے۔ کعبے وچ آمد ہے، مسجد وچ جاون ہے۔ علی ورگی کسے دیوی، علی ورگی کسے دیوی، تو کیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باج محمد دا، علی باج محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ سچی ذات علی دیے، او سچی ذات علی دیے،